ہوئے تے آؤ نا پہ دوستو ساتھیوں میں بات تھوڑا جا کے لے کے چلا سندھ دا علاقہ او دے اندر ایک شہر ہے جنوں کلال کیا جاندا ہے اس شہر دے اندر ایک بہت بڑا راجا ہے تے جدوں نوں پتہ لگدا ہے کہ ایک یعنی نبی آیا ہے مکے تو ہجرت کر کے مدینے گیا ہے او دا نام محمد کہہ چھڑو صلی اللہ علیہ وسلم وہ بہت بڑا یعنی تاجر ہے یعنی راجہ ہے پورے علاقے دا اللہ اکبر انہیں اپنا یعنی اپنے لوگ بھیجے اپنا قافلہ بھیجیا کہ یعنی انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے ادرک یعنی جنہوں زنجبیل کیا جاتا ہے عربی دے اندر ادرک بھیجیا اور ساگ واگ دی لکڑ بھیجی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بطور تحفہ کہ اے لشکر چلیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں جدوں مدینے پہنچ دے نے نبی پاک نو یعنی او زنجبیل ادرک دیتا ایک کڑا ہے مٹی دا کڑا او دے اندر پانی پایا ہے تے اس پانی دے اندر جڑا ادرک ہے ادرک نو سڑ دیتا گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں قافلہ گیا ہے نبی پاک نے یہ جڑا ادرک خود بھی کھادا ہے صحابہ نو بھی کھوایا نبی پاک فرماندے نے میرے صحابیو یہ جڑا زنجبیل ہے اللہ نے اے دے اندر بڑیاں شفاواں رکھ چھڑیاں نے اللہ اکبر تے جڑی او ساگ واگ دی لکڑ ہے نا او دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چار پائی بنائی کی بنوائی چار پائی ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم اس چار پائی دے اوپر لیٹتے رہے جدو آپ دی وفات ہوئی اسے چار پائی دے اوپر وفات ہوئی آؤ نا پہ دوستو ساتھیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے جدو خلافت دا دور آیا ہے تے حضرت ابو بکر سار یعنی خلافت تو لے کے وفات تک اس چار پائی دے اوپر حضرت ابو بکر دی وفات ہوئی حضرت عمر دا ٹائم آیا ہے حضرت عمر بھی اس چار پائی دے اوپر لیٹتے رہے تے جدو حضرت عثمان دا دور آیا ہے حضرت عثمان دے دور دے اندر یہ چار پائی ہے یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کردہ ہوتی کہ جڑا سامان ہے اے فروخت ہویا ہے اس چار پائی نو خریدیا ہے حضرت امیر معاویہ نے خریدیا ہے کہہ چھوڑو سبحان اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ محدثین نے لکھیا ہے اس چار پائی نو سانگ وانگ دی لکڑی دی بڑی چار پائی سب نالوں زیادہ قیمت دے اندر اگر خریدیا تے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے آج ایک ایسی ہستی دے بارے اسی اپنی زبان دے وچوں بکواس کریے اسی جہنمی تے ہو سکدے ہاں پر اسی مومن ہو سکدے نہیں ہو سکدے صحابی رسول ہے بڑی عظمت والا ہے اللہ نے بڑیاں عظمتاں دے نال نوازیا ہے اگے چل کے میں انشاءاللہ بیان کرنا کہ نبی پاک دے نال انہاں دے کیڑے کیڑے رشتے سن اللہ اکبر تے آؤ نا پھر دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑی چار پائی ہے امیر معاویہ نے خریدی ہے تے ساری زندگی امیر معاویہ اس چار پائی دے نال محبت کردے رہے اس چار پائی تے لیٹدے رہے جدوں امیر معاویہ فوت ہوئے اس چار پائی دے اوپر ہی فوت ہوئے ایک صحابی رسول نے کعب بن زہیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کولوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چادر ہے تے امیر معاویہ نو پتہ لگدا ہے تے 200 میل دا سفر طے کر کے کعب بن زہیر رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں امیر معاویہ آ جاندے نے آ کے آندے نے کہ مینوں پتہ لگیا ہے کہ تیرے کولوں نبی پاک دی چادر ہے میرے کولوں بادشاہی لے لے تے مینوں اے چادر دے دے تے کعب بن زہیر فرماندے نے اے امیر معاویہ تو اتنا لمبا سفر کر کے آیا ہے 200 میل دا سفر طے کر کے آیا ہے اے معاویہ جا اے نبی پاک دی چادر ہے اے چادر تو لے جا اللہ اکبر کبیرہ اس قسم دا پیار ہے نبی پاک دے چادر دے نال پیار کرنے والا امیر معاویہ نبی پاک دے یعنی چار پائی دے نال پیار کرنے والا امیر معاویہ ایک دن انہاں دی بہن ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی ہے تے ابو سفیان دی بیٹی ہے انہاں دی بہن امیر معاویہ نو تیل پہن لگاندیاں نے سر دے اندر تے جگہ دے پھر اپنے حبیب علیہ السلام آئے آقا فرماندے نے ام حبیبہ اے تو کی کر رہی ہے تے کہن لگے سونیا محبوبہ مینوں معاویہ دے نال پیار ہے اس واسطے میں پیار تے محبت دے اندر آ کے میں اپنے پائی نو سر دے اندر تیل لگا رہی ہاں تے نبی پاک فرماندے نے ام حبیبہ صرف تینوں پیار نہیں معاویہ دے نال بلکہ اللہ تے او دے رسول نو بھی معاویہ دے نال پیار ہے جے نال اللہ پیار کرے ہیں کہتے سمجھ آ رہی ہے نا کہ جے نال او دا نبی پیار کرے تے ساڈے ورگا بندہ اٹھ کے کہے امیر معاویہ دے ایمان تے شک کرے او بندہ ذلیل و خوار تے ہو سکدا ہے جنت دا حقدار نہیں بن سکدا ہائے ہائے ہائے
جدی رجسٹریشن جدی گواہی والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اپنی بہن ام حبیبہ نو یعنی جدو نبی پاک دی وفات ہوئی نا، وفات تو بعد نبی پاک جڑے ہتھاں دے ناخن سن نا او انہاں دی بہن ام حبیبہ نے جڑی سنبھال کے رکھے تے امیر معاویہ نے وصیت فرمائی کہ اگر میں فوت ہو جاواں تیری زندگی دے اندر تے اے حبیبہ میری بہن اے جڑے ناخن نے میریاں اکھاں نو کھول کے میریاں اکھاں دے اندر یعنی پا دیں تے جدوں میں اللہ دے سامنے پیش ہواں گا تے اللہ مینوں کہے گا معاویہ تو کی لے کے آیا ہے؟ میں کہاں گا کہ اے اللہ میں تیرے نبی دی محبت دے اندر نبی دی چادر بھی لے کے آیا، نبی دی چار پائی تے فوت ہویا تے نبی دے ناخن اپنیاں اکھاں چ میں لگا کے آ گیا واں۔ ہائے ہائے ہائے، ایک روایت مینوں ہور یاد آئی، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے باپ دی اندلیبا، اللہ اکبر، حضرت امیر معاویہ ماں عائشہ صدیقہ دے کولوں آ کے بیٹھ گئے، کہنے لگے جڑا نبی پاک دا قمیض ہے وہ قمیض دا مینوں دیو نا، نبی پاک دا قمیض پکڑ دینے پیالے دے اندر یعنی پایا ہے تے اس یعنی نچن والا پانی قمیض دے وچوں اکھاں تے لاندے نے، جسم تے لاندے نے، چہرے تے ملدے نے تے او جڑا پانی پی بھی لیندے نے۔ اس قدر محبت حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال تے پہلا رشتہ کہ امیر معاویہ دی جڑی بہن ابو سفیان دی بیٹی ہے او نبی پاک دی بیوی ہے۔